بندہ بے نماز ہوئے 100 جانور ذبح کرے قربانی دا ثواب نہیں ملے گا. گھرانہ بے نماز ہوئے جننے مرضی جانور ذبح کیتی آوے قربانی دا ثواب نہیں ملے گا. قربانی دا ثواب اس وقت ملے گا جدوں بندہ بھی نمازی ہوئے گا پورا گھر نمازی ہوئے گا. پورا گھر غور نال سن لو جانور تے جانور ذبح کیتی اور نماز دے نیڑے نہیں وجنا نماز دے قریب ہی نہیں جانا. اے صفت سی سیدنا اسماعیل اور ابراہیم علیہ السلام دی. نماز دے بڑے پابند سن اولاد بھی نماز دی پابند سی. تانوں نہیں پتا جدوں اپنی اولاد نو ابراہیم علیہ السلام چھوڑ کے جا رہے سن مکے اندر کی کہہ رہے سن ربنا لیقیموا الصلاۃ. پہلی دعا یہ منگی اللہ میری اولاد نو نمازی بنائی. اور تسی غور کرو سیدنا ابراہیم علیہ السلام نو حکم اے سی کہ اپنی گھر والی تے اپنے بچے نو مکے چھوڑو. مکے دی کسے جگہ دا تعین نہیں کیتا رب نے منتخب اور انتخاب نہیں کیتا کہ فلان جگہ تے چھوڑنا نہیں. اللہ پاک نے فرمایا مکے چھوڑو مکے چھوڑ دیندے نہیں اس جگہ تے چھوڑیا جتھے اللہ دا گھر بیت اللہ بنے ہویا سی. نشان تھوڑے جے موجود سن اللہ دا گھر گر چکا سی بارشاں دی وجہ تو طوفان نوح دی وجہ تو لیکن مسجد دے کول گھر دے کول چھوڑ کے اللہ پاک نو کہن لگے اللہ میری اولاد نو نمازی بنا. تانوں نہیں پتا ایک رات بھی مسجد تو بغیر گزارنا نبی پاک دی سنت نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت آپ کیتے سفر تے بھی جاندے سن آپ اپنے صحابہ نو کہندے سن میرے صحابہ پہلے مسجد دا خیمہ لگایا جے پھر اپنے خیمے لگایا جے. پوری سیرت ابراہیم اٹھاؤ اللہ دا قرآن اٹھاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان اٹھاؤ تاریخی روایات اٹھاؤ کتے بھی کوئی بندہ ثابت نہیں کر سکتا ابراہیم علیہ السلام نے سب تو پہلے اپنی کوٹھی بنائی ہوئے سارا کچھ قربان کیتا ہے. سب تو پہلے اللہ دا گھر بنایا اور جدوں اللہ دا گھر بنایا پھر اللہ پاک نے پتھر نو بھی اٹھن دی طاقت دے دی. اللہ دا گھر بنایا نبی پاک دے کول ایک وفد آیا. وفد غور نال سنیا جے کچھ لوگاں دا گروپ آیا اللہ دے پیغمبر اسی مسلمان ہونا چاہتے ہیں. آپ نے فرمایا بڑی خوشی دی بات ہے. کہن لگے ایک شرط ہے زکات بھی دے لانے کونی مال واوائے روزے سال بعد نے وہ بھی رکھ لان دے لیکن یہ جڑی 5 وقت دی نماز دا سیاپا ہے نا اے نہیں ہوندا ساڈے کول. 5 ویلے کون پڑھے بھلا نماز اے ساڈے کول نہیں پڑھی جاندی. 5 وقت دی نماز اسی نہیں ادا کر سکتے. اے ذمہ داری کو نہیں جتوں ٹائم لگ گیا پڑھنا کران دے 5 وقت دی پابندی جماعت نال ساڈے کول کو نہیں ہونی مسلمان ہونا چاہندے ہیں. آپ نے فرمایا کوئی ضرورت نہیں تواڈے اسلام لے اون دی العہد الذی بیننا و بینہم الصلاۃ. تواڈا اور میرا معاہدہ اسلام تے انج ہوئے گا جے 5 وقت دی نماز پڑھو گے جے 5 وقت دی نماز نہیں پڑھ سکتے تے کوئی فائدہ نہیں کلمہ پڑھن دا. حدیث نبی پاک دی پچھلے دنوں وچ میری ایتھے ایک بندے تقریر کروائی انہاں مینوں بلایا خیرات تے میں چلا گیا تقریر کرن واسطے. کہندے نے مینوں انہاں نے دتا بے نماز دا انجام موضوع. میں کہ جی مینوں اے موضوع نہ دیو اے انہاں دے وضو ٹوٹ جانے نے بڑا سخت موضوع ہے. کہن لگے نہیں بے نماز دا انجام بیان کراں. میں اللہ دے قرآن دیاں 3 آیتاں پڑھیاں 4 سزاواں بیان کیتیاں بے نماز دیاں 3 حدیثاں نبی پاک دیاں سنائیاں اور او بے نماز دی سزا تے سنائیاں اور حوالہ سنائیاں. اج بھی میں انہاں دا ذمہ دار. 3 فتوے میں سنائے. میں کہ جی اے 3 فتوے نے. ایک فتویٰ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا, ایک فتویٰ امام ابو حنیفہ دا, ایک فتویٰ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ دا. 3 فتوے میں سنائے. اگلے دن مینوں آندا یار بندے آندے سن جی ایڈا سخت مولوی اساں تے سنیا سی کوئی ٹھنڈا میٹھا مولوی عبداللہ تلوی ایڈا سخت مولوی بلانا سی تے سانو سدن دی کیڑی ضرورت سی. آندہ جی بے نماز کافر ہے. نبی پاک نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ. کئی دیواراں تے لکھی ہوئی یہ حدیث کافر اور مسلمان دے درمیان فرق نماز دا ہے. نبی پاک نے نہیں فرمایا بین الشرکی و بین الرجل الصلاۃ. مشرک اور بندے دے درمیان نبی پاک نے ایتھے بندہ بھی شمار نہیں کیتا بے نماز نو. مشرک اور بندے دے درمیان فرق نماز دے.
یہ نبی پاک دی حدیثاں نے میں اپنا فتوا لاواں میرا گربان پکڑو میں مجرم ہاں اس منبر دا میں مجرم ہاں نبی پاک دا جی اپنی بات کراں نبی پاک دی حدیث پاک ہے او قربانی کرن والے ہو جانور تے چھری پھیرن تو پہلے اپنی دکان دے اوتے بیٹھ کے چھری پھیرو کہ ختم پہلے ختم دکان بند ہوئے گی نماز ہوئے گی پھر جاواں گے تو پھر آ کے دکان کھولاں گے نماز تے ہوندیاں ساڈی دکان نہیں کھلے گی نماز تے ہوندیاں ساڈا کاروبار نہیں چلے گا اس دا نام ہے اسماعیل علیہ السلام دی قربانی اس دا نام ہے ابراہیم علیہ السلام دی اور ذرا تصورات دی دنیا وچ سوچو تے صحیح انج ہو سکتا ہے بندہ اپنے اوتے چھری چلان نو تیار ہو جائے انج ہو سکتا ہے زندہ بندہ کہے یار تو چلا میرے اوتے چھری ہو سکتا ہے اسماعیل علیہ السلام نے کیتا ہے یا ابت افعل ما تؤمر بابا جان جڑی چیز دا حکم ہے چلاؤ چھری دیر کیڑی چیز دی ہے اے جانور تے چھری چلان تو پہلے جانور دی قربانی دین تو پہلے میرے عزیزو میرے بھائیو تہاڈا کسے بھی مسلک دے نال تعلق ہے جانور دے اوتے چھری چلان تو پہلے نا سیرت ابراہیم وچوں سبق یہ ملدا ہے کہ دکان بند کر کے نماز پڑھنی ہے جانور دے اوتے چھری پھیرن تو پہلے ٹائم کٹ کے نماز پڑھنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ عماد الدین نماز دین دا کی ہے بولو نماز دین دا کی ہے نماز دین دا کی ہے ستون نماز دین دا پلر ہے ستون ہے تے دین چھت ہے اے دیواراں جو پلر کٹ دئیے چھت کتے ڈگنی ہے ساڑھے سر تے ڈگنی ہے انجی ہے جڑا بندہ بے نماز ہے انہوں نماز انہوں دین آپ ہی مشکل لگنا ہے کیونکہ انہیں پلر کھڑا ہی کیتا ہی نہیں پلر کھڑا کیتا ہی نہیں نبی پاک نے جو فرمایا ہے الصلاۃ عماد الدین پورے دین دا ستون پورے دین دا پلر نماز ہے تسی نمازی بن جاؤ دین آپ آسان ہو جائے گا تسی نمازی بن جاؤ اولاد تواڈی فرما بردار آپ ہو جائے گی تسی نمازی بن جاؤ تواڈے رزق روزی اچ فراوانی آپ آ جائے گی کیوں کیونکہ پورے دین دی ستون پورے دین دا پلر نماز ہے اساں پلر کھڑا کیتے نہیں سارے دین دا بوجھ ساڈے سر تے ڈگ پیا دماغ تے سوار ہو گیا